تو ان اللہ رسول کی اطاعت کرنے والوں کو بھی اللہ تعالیٰ ان لوگوں کے ساتھ قیامت کے دن جنت کا داخلہ دیں گے، مع الذین انعم اللہ علیہم، جن پر اللہ جل وعلا نے بے حد و حساب انعام فرمائے ہیں، من النبیین والصدیقین والشہداء والصالحین، یعنی ان کو نبیوں کا ساتھ ملے گا، صدیقوں کا ساتھ ملے گا، اور شہداء کا اور شہیدوں کا اور صالحین کا ساتھ اللہ عطا فرمائیں گے، وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اور یہ بہت ہی اعلیٰ ساتھ ہے جس خوش نصیب کو مل گیا۔ ہر قسم دی حمد و ثناء تعریف و ستائش دے لائق اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات ہے۔ انگنت اور بے شمار درود و سلام ہون تاجدار انبیاء، والی بطحا، شافع روز جزا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے اور اللہ دی بے بہا رحمتہ اور سلام ہون پیغمبر دو جہاں علیہ السلام دی ازواج مطہرات تے، بنین و بنات تے، اصحابہ اور اصحابیات تے، اللہ نے جنہاں نو قرآن مجید دے اندر لائق تحسین کیا، خراج تحسین پیش کیتا ہے، تمام نبیاں تے، صدیقاں تے، شہیداں تے اور صلحاء تے اللہ پاک بے بہا رحمتہ نازل فرمائے، آمین یا رب العالمین۔ اس دے بعد اللہ سانوں بھی ان پاک باز نفوس دے نال پیار اور محبت کرنے والے خوش نصیباں دے اندر داخل فرمائے۔ میرے لائق صد احترام بھائیوں، آج 8 محرم الحرام ہے اور 1442 ہجری 2020 دے ماہ اگست دی 28 تاریخ دا جمعۃ المبارک، جس دی ادائیگی دے واسطے میں اور تسی اللہ دے گھر دے اندر حاضر ہوئے ہیں۔ اللہ دے کولوں دعا ہے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڈی حاضری قبول و منظور فرمائے۔ میں جناب دے سامنے قرآن مجید دی ایک آیت بینہ تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے اور وہ دا ترجمہ آپ حضرات نے سماعت فرمایا ہے۔ بھائیو، اس سورہ نساء اور سورت دی آیت نمبر 69 ہے، ایک کم 70، اور کہہ لیجئے اس تے یا دے بعد سورہ نساء دی رکوع نمبر 9 دی تکمیل ہو رہی ہے۔ اس آیت پاک دے اندر اللہ پاک نے ارشاد فرمایا کہ نیک بنن والے لوگ اللہ رسول دی اطاعت دا طریقہ اپناؤں دے گے۔ نیک بننا تو دا واحد راستہ ہے اللہ دی اور اس دے رسول دی اطاعت کیتی جائے۔ اللہ رسول دی اطاعت کرن دے نال تسی صلحاء بن سکتے جے، جنہاں نو شرعی اصطلاح دے اندر اولیاء بھی کہندے نے۔ اللہ رسول دی اطاعت کرنے والے پھر اپنیاں جاناں بھی نشاور کر دیندے نے
ضرورت پے تو اللہ رسول دی اطاعت دے اندر وہ پیچھے نہیں ہٹتے، جمدے نے، انہاں نو شرعی اصطلاح دے اندر شہداء کہندے نے۔ اور ایک تیسرا درجہ اللہ تعالیٰ نے ان صلحاء اور ان شہداء اور ان اولیاء دے وچوں صدیقین دا رکھیا ہے، یہ درجہ مزید بلند ہے، انہاں نو اصدقاء کہندے نے۔ یہ تینوں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے کہ نبیاں دے نال قیامت دے دن ہون گے، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، جنہ دے اوپر اللہ نے انعام فرمایا ہے، یہ بھی خوش نصیب انہاں دے اندر داخل ہون گے، من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ انہاں تے اللہ نے انعام کیتے نے، انہاں نو ایک لڑی دے اندر اللہ تعالیٰ نے قیمتی موتیاں نو پرویا، پہلے انبیاء نے، دوسرے نمبر تے اصدقاء نے، تیسرے نمبر تے شہداء نے، چوتھے نمبر تے صلحاء اور اولیاء نے۔ میرے بھائیوں، اللہ تعالیٰ نے فرمایا اگر دنیا کائنات والے اللہ رسول دی اطاعت کرن تو میں انہاں نو بھی بعد دے اندر آن والیاں نو انہاں دا حصہ بنا دیاں گا، اس فلور تے اس منزلت تے فائز کر دیاں گا، عالی شان مقام دا حامل انہاں نو بنا دیاں گا، انہاں نو شان اور عظمت والا میں کہاں گا۔ جو لوگ یہ اللہ تعالیٰ دے نیک اور پارسات متقی بندے بنن گے۔ یہ دے بعد ارشاد فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، یہ بڑا اچھا ساتھ ہے، بڑا اعلیٰ مقام ہے، بہت زیادہ شان والا یہ منزلت اور اعلیٰ مقام ہے۔ اور اللہ رسول نے ارشاد فرمایا کہ جو اس منزلت تے فائز ہو جائے گا ذَلِكَ الْفَضْلُ مِنَ اللَّهِ، وہ دیتے سمجھو اللہ دا بہت بڑا احسان ہویا، بہت بڑا انعام ہویا وہ دے اوپر۔ ذَلِكَ الْفَضْلُ مِنَ اللَّهِ وَكَفَى بِاللَّهِ عَلِيمًا، جدے اتے اللہ تعالیٰ دے فضل ہو گیا وہ دے وارے نیارے ہو گیا۔ میرے بھائیوں، اج دی اس گفتگو دے اندر اور 8 محرم الحرام دے اس جمعۃ المبارک دے اندر میں آپ حضرات دے سامنے بالعموم صحابہ اور اہل بیت دی شان بیان کرانگا انشاءاللہ، اور خاص طور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان، منقبت اور منزلت شرع دے اندر، دین دے اندر، اسلام دے اندر آپ دے سامنے واضح کرن دی کوشش کرانگا۔ میرے لائق قدر بھائیوں، یہ ساڑھے اکابر نے، یہ ساڑھے اسلاف نے، یہ بزرگان دین نے جنہاں نے اسلام دا پرچم لہرایا، اسلام دی عظمت دے پھریرے لہرائے، اللہ دے نبی دا ساتھ دیتا، ہر مشکل گھڑی دے اندر ساتھ دیتا، ہر مقام تے ساتھ دیتا، ہر جگہ تے ساتھ دیتا، ہر معاملے دے اندر ساتھ دیتا، مال منگیا تے مال قربان کیتا، سارے جنگ تبوک دی تیاری ہوئی، جناب مال پیش کیتا جائے، صحابہ مشکل مرحلہ ہے، سفر بڑا دور دا ہے، اور فوجاں دیاں رستے دے اندر کھانے، دیگر ضروریات، سواریاں اور تیر و تفنگ اسلحہ دی ضرورت ہے، لہذا اے دے واسطے چندہ دیو۔ سارے صحابہ نے بڑھ چڑھ کے حصہ پایا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او نے اللہ تعالیٰ دے او عظیم بندے اور رسول اللہ دے سچے تابع دار اور شان و مقام دے حامل صحابی کائنات دے وچوں جنہاں نو اللہ نے سب تو اعلیٰ اور بالا مقام عطا فرمایا، تمام نبیاں دے نالوں بڑھ کے شان ساڈے پیغمبر محمد رسول اللہ دا ہے صلی اللہ علیہ وسلم، اور تمام نبیاں دے صحابہ دے وچوں، سارے نبیاں دے ساتھیاں دے وچوں
اور ساڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے وچوں سارے نبیاں دے ساتھیاں دی سرداری ہے تو سیدنا ابو بکر صدیق دے پاس ہے رضی اللہ تعالی عنہ۔ اے او ابو بکر صدیق نے جنہ دا مقام کوئی اور نہیں پا سکیا، امت محمد دے سردار اور خلیفہ اول، پیغمبر دے جانثار، نبی دے وفادار، اس حد تک یار کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے نال جننے بھی حسن سلوک کیتا ہے، جننے بھی نیکی کیتی، میں او دی نیکی دا بدلہ چکا دیتا ہے۔ پیغمبر فرما رہے ہیں میں او دی نیکی دا بدلہ چکا دیتا ہے، سوائے ابو بکر دے او دے انہی احسان نے، انہیاں نیکیاں نے میرے اوپر، اس قدر وفاداریاں نے کہ میں ابو بکر دے احسانات دا بدلہ نہیں دے سکیا۔ قیامت والے دن اللہ دے کولو لے کے انعام دی صورت دے اندر میں بدلہ دیا۔ اللہ سیدنا ابو بکر صدیق دے رضی اللہ تعالی عنہ کروڑا رحمتہ فرمائے۔ اس وقت بھی دیکھیے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ ادھا مال لیا کے پیش کر دیندے نے، کہندے نے میں سوچیا ابو بکر دی مالی حالت ایڈی مستحکم نہیں، اس دفعہ مینوں اللہ تعالیٰ نے مال عطا فرمایا ہے، میرے پاس مال ہے، اج میں ابو بکر دے نالوں وداں گا، اگے تے میں کدے بڑھ سکیا ہی نہیں کسی معاملے دے اندر، لیکن اج میرے پاس مال زیادہ ہے۔ سیدنا عمر فاروق کہندے نے میں ادھا مال لیا کہ اللہ دے نبی دے سامنے ڈھیر کر دیتا کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہما دے پاس تو مال ہے نہیں اتنا، لہذا وہ میرا مقابلہ آج نہیں کر سکن گے۔ ابو بکر رضی اللہ عنہ بھی گھر گئے، جو کچھ ہے اسی لیا کے پیغمبر دے سامنے پیش کر دیتا۔ محبوب کائنات علیہ السلام فرماندے نے ہر بندہ ہوندہ ہے انہوں پوچھ دینے تو کی لیا ہے، تو کی پیش کر رہے ہیں، تو کی دے رہے ہیں، تیری طرفوں کیا عطیہ آ رہا ہے، پیغمبر انہوں سارے نوٹ کر دینے پوچھ رہے ہیں۔ پر جدو ابو بکر عمر دی باری آئی رضی اللہ عنہم اجمعین، اللہ تعالیٰ دے پیغمبر علیہ السلام پوچھ دینے عمر تو کننا مال کار چھڑ کے آیا ہے؟ سوال دی نوعیت بدل لی، پہلے انہوں پوچھ رہے سن کی لے کے آیا ہے، انہوں پوچھا تو کی گھر چھڑ کے آیا ہے۔ اللہ عرش والے نے محبت وحی نو بلایا، اپنے پیغمبر نو بلایا جو وحی دے سوا اپنی زبان نو حرکت نہیں دین دے۔ محبوب کائنات علیہ السلام پوچھ دینے ہیں عمر گھر کی چھڑ کے آیا ہے؟ عرض کر دینے اللہ دے پیغمبر ادھا اساسات دا مال توڑی خدمت دے اندر، این نئی مال پورا ادھا گھر دے اندر موجود ہے۔ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی طرف نگاہ التفات، نگاہ رحمت فرمائی، فرمایا ابو بکر تو گھر دے اندر کی چھوڑ کے آیا ہے؟ اتنے میں وہ رازدار نبوت بھی آ گیا، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھ سب کچھ لے کر اللہ دے پیغمبر علیہ السلام پوچھ دینے ابو بکر تو گھر کی چھڑ کے آیا ہے؟ عرض کر دینے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے گھر دے اندر اللہ دے رسول دے پیار دے سوا ریائی کچھ نہیں، محبوب کائنات میں دے سوئی بھی تو پالان والی گھر نہیں رہن دیتی، کتے کسے مجاہد نو رستے دے اندر ضرورت پیش آ جائے میں ان نلکیس دھاگے والی اور سوئی بھی لے کے حاضر ہو گیا۔ کہندے نے بس اللہ دے پیارے پیغمبر علیہ السلام پروانے کو چراغ ہے اور بلبل کے لیے پھول بس، صدیق کے لیے اللہ کا رسول بس۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہندے نے میں سر نگاہ نیچے کر کے اپنے آپ نو ملامت کر دیا ہویا کیا عمر تو ایڈی چوٹی دا زور لگا لے ابو بکر دے شان مقام اور نیک عمل نو تو کدے پہنچ نہیں سکتا۔ ساری زندگی دعاواں کریا کر دے سن اللہ میری زندگی دے جہاد، میریاں راتاں دے پہرے، میرے خلافت اور میریاں نمازاں، میرے روزے، میرا ہر عمل اللہ جو میں زندگی دے اندر اسلام قبول کیتا اور دے بعد اج تک تے موت تک کرنا، یہ سارے میرے عملوں نو جمع کر کے ابو بکر صدیق دی ایک رات دے مقابلے دے اندر او دے برابر کر دیں جڑی تیرے یار دے نال ابو بکر صدیق نے غار دے اندر ہجرت دے سفر دے اندر گزاری، ایک رات دے برابر کر دیں۔
اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن اپنی زوجہ محترمہ سیدہ عائشہ دے نال نے رضی اللہ تعالی عنہ، میرے پیارے بھائیو ذرا توجہ کر دے چلے جانا، اللہ تواڈے اُتے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی لخت جگر محبوب کائنات دی بیوی سیدہ عائشہ بیٹھیاں نے، رات دا ٹائم ہے، آسمان دے اوپر ستارے جگمگا رہے نے، اور جناب روشن رات ستاریاں دے نال بھرپور، کوئی ابر نہیں، کوئی بادل نہیں، صاف مطلع ہے۔ دیکھ دیاں کہہ دیاں نے اللہ دے پیغمبر کنے ویکھو تارے چمک رہے نے، تا حد نگاہ مشرق مغرب شمال جنوب تک پورا سامان رب دا بھریا پیا، سجیا پیا، اٹیا پیا ستاریاں دے نال۔ میرے پیغمبر بھی سبحان اللہ پڑھتے نے، اللہ اکبر۔ سیدہ کہندیاں نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم بھلا کسے دیاں اینیاں نیکیاں بھی ہیں نے جنہیں آسمان دے ستارے نے؟ کیا اینیاں نیکیاں کسے بندے دیاں ہیں نے بھلا؟ اللہ دے سونے پیغمبر فرماندے نے عائشہ میرے عمر دیاں نیکیاں انہا آسمان دے ستاریاں دے برابر نے، میرے عمر دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے، لا تعداد نے نیکیاں۔ تھوڑا جا ٹھنڈا جا سا لیا تے چپ کر گئیاں، خاموشی دھار لئی، پیغمبر بھانپ گئے۔ اللہ دے سونے پیغمبر کہندے نے عائشہ چپ کیوں ہو گئی ہیں؟ ہوکا کادا لے آئی؟ عرض کر دیاں نے اللہ دے پیغمبر میں سوچن لگ پئیاں کہ میرے ابو، میں تے سمجھیا سی کہ ابو بکر صدیق ود نے، پر ایتھے تے عمر فاروق رضی اللہ عنہ دا نام آیا۔ آپ فرماندے نے عائشہ کیڑیاں سوچاں دے اندر پہ گئی ہیں؟ تیرے باپ دی او ایک رات جڑی میرے نال غار سور دے اندر گزاری سی، مینوں اپنے رب دی عزت دی قسم او ایک رات دیاں نیکیاں عمر دی ساری زندگی دیاں نیکیاں دے نالوں ود نے۔ اللہ اسے واسطے کیا کر دے سن کہ اللہ میری ساری زندگی دیاں نیکیاں ابو بکر دی ایک رات دی نیکیاں دے برابر فرما دے۔ بھائیو اج ان ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی توہین کیتی جا رہی ہے۔ اج بدبخت لوگ، زبان دراز لوگ سیدنا ابو بکر صدیق دیاں گستاخیاں کر دے اور تبرہ کر دے نے، اور اس حکومت دے اندر زیادہ جرت ملی ہے نا جنہوں تسی بڑے ووٹ دے کے اگے لے آندا ہے، جیڑا بےتاب رہندا ساڈا وزیر اعظم کدے مرزائی نو اپنے قریب کرن دی کوشش کردا ہے، کسے گستاخ رسول نو اپنا قریبی مشیر بناندا ہے، کدے کسے گستاخ صحابہ دے وچوں کسے نو اپنا مشیر بناندا ہے اور اپنے قریب کردا ہے۔ اے اس وزیر اعظم دی بات ہے۔ اجے 2 دن نہیں ہوئے اسلام آباد دے اندر ایک بدبخت ملعون نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گستاخی سر عام کی تھی اپنے سٹیج تے اور خطاب دے اندر، اور یہ لفظ کہہ میں اپنا جگر ہتھیلی تے رکھ کے بول رہا، اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہیں لفظ کافر کیا۔ استغفر اللہ۔ اہل سنت والجماعت اہل الحدیث بھائی تمام دے تمام اپنی حکومت دے کولوں مطالبہ کردے نے، پرزور مطالبہ کردے نے کہ ایسے بد زبان لوگاں دی زبان نو لگام دیتی جائے۔ اے پاکستان اللہ دے نام تے بنیا ہے، اے کلمہ شریف کلمہ پاک دے نال بنیا ہے، اور اے دے اندر قربانیاں شامل نے تمام پاکستانیاں دیاں، میں بلا امتیاز کہنا اے دے اندر قربانیاں شامل نے، لیکن کسے دے جذبات کو مجروح کرنا، کسے دے مذہبی اور مقدس شخصیات دے اوپر تبرہ کرنا، اے دی قطعی طور دے اتے اجازت نہیں دیتی جائے گی۔ اور حکومت دا فرض ہے کہ اگر سپاہ صحابہ
شیعہ نو کافر کہے تو انہاں دا ناطقہ بند کیتا جا سکتا ہے، تو جو ابو بکر صدیق نو معاذ اللہ ایسا جملہ بولے کیا او دی زبان نو نہیں بڑھیا جا سکتا؟ میرے بھائیوں ساڈے کولوں پوچھو ساڈا کیا عقیدہ ہے، ساڈا کیا عزم ہے، ساڈا کیا ارادہ ہے، اسی کیا ذہن رکھنے اس پاکستان دے بارے دے اندر؟ اللہ تعالیٰ انہوں استحکام نصیب فرمائے، سلامتی نصیب فرمائے، اللہ انہوں یمن اور شام اور لیبیا وغیرہ بنن تو اپنی رحمت دے نال محفوظ فرمائے، اے دے چپے چپے دی میرا اللہ حفاظت فرمائے۔ لیکن یاد رکھیے گا کتے رکھے ہوندے نے، مالک انہوں نے قتل نہیں کردا، فائر نہیں ماردا، لیکن کم از کم بن سکدا ہے۔ او دا فرض ہے کہ رائیاں نو تنگ نہ کرے، اپنے کتے نو بن کے رکھے۔ لہذا میں بھی اہل تشیع اہل رفض سے لوگاں دے کولوں مطالبہ کرنا بڑے ادب دے نال کہ انہاں دے اندر کوئی اگر ایسے ذاکر، کوئی ایسے مولوی، کوئی ایسے زبان دراز موجود نے تو انہاں دی زبان نو لگام پائی جائے۔ ساڈا عقیدہ ہے جو میرے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے اپنے فتاوی المجموع الفتاوی دے اندر صفحہ جلد 4 صفحہ 487 تے بیان فرمایا ہے، فرماندے نے اما من قتل الحسین، جو شاہ حسین امام حسین رضی اللہ تعالی عنہ امام حسین علیہ السلام انہوں قتل کرنے والے او اعان علی قتلہ، یا شاہ حسین رضی اللہ تعالی عنہ انہوں دے قتل دے اندر مددگار ثابت ہوئے، اور رضیہ بذالکا، یا نہ انہیں قتل کیتا نہ اس ظالم نے کسی دی مدد کیتی اس ظلم دے اندر، صرف گھر بیٹھا راضی ہویا بھی چنگا ہویا۔ شاہ حسین حسین ابن علی رضی اللہ تعالی عنہما نو کربلا دے اندر جناب شہید کر دیتا گیا، راضی تک بھی ہویا۔ فعلیہ لعنت اللہ، انہاں تنہ دے اوپر قاتلان دے مددگار یا قتل تے راضی ہونے والے علیہ لعنت اللہ، ساڈا عقیدہ ہے اہل سنت اہل الحدیث دا، علیہ لعنت اللہ، او دیتے اللہ دی بھی لعنت، والملائکہ فرشتیاں دی بھی لعنت، والناس اجمعین اور کائنات دے تمام لوگاں دی لعنت۔ لا یقبل اللہ منہ صرفا ولا عدلا، نہ او دا کو فرضی نماز قبول ہے، نہ او دے کو نفل قبول ہے، نہ او دا صدقہ قبول ہے، نہ او دی خیرات قبول ہے۔ او بے ایمان جہنمی ہے جو شاہ حسین نو قتل کرنے والا یا او تے خوش ہون والا قتل تے۔ الحمدللہ ساڈا عقیدہ ہے تمام اہل سنت والجماعت، تمام اہل الحدیث، تمام اللہ تعالیٰ دے بندیاں دا، بھائیو یہ لوگ تے سن اولئک حزب اللہ، جو اللہ دی جماعت سے، یہ پاک باز لوگ اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم اور صحابہ رسول رضوان اللہ علیہم اجمعین۔ قرآن انہاں دے متعلق کہندا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں دے راضی، سارے دے سارے اللہ دے راضی۔ فرمایا یہ خوش نصیب لوگ نے جنہاں نے دین دے اندر مدد کی تھی۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک مرتبہ آپ نے فرمایا صحابہ میں جس ویلے اللہ تعالیٰ نے مینوں نبوت دے مقام تے سرفراز فرمایا، مینوں پیغام دیتا انہوں جا کے دسو کہ میں اللہ دا رسول ہاں، تے میں اللہ دے رسول ہون دا اعلان کیتا۔ میں حج دے پاس بھی گیا، میں انہوں کیا ایھا الناس انی رسول اللہ، لوگوں میں اللہ دا رسول ہاں۔ جس بندے نو بھی کیا انہیں کیا کذبتا محمد تو جھوٹ کہنا ہے، معاذ اللہ استغفر اللہ، تو جھوٹ کہنا کذبتا سی تینوں رسول نہیں مندے۔ میں ابو بکر کل گیا، انہوں میں گیا انی رسول اللہ، ابو بکر نے گیا محمد صدقتا، میں تواڈی عظمت نو سلام کرنا، تسی سچ کہندے جے واقعی میں اللہ دا رسول مننا۔ یہ نے سب تو پہلے مسلمان ہونے والے محبوب کائنات علیہ السلام نے فرمایا لا تمس النار، اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی، من رآنی او رآ من رآنی،
جن نے ایمان دی حالت دے اندر مینوں دیکھیا اللہ تعالیٰ نے ان میرے ساتھیاں سارے میرا زیارت کرنے والے ایمان دی حالت دے اندر اللہ نے جہنم انہاں واسطے حرام کر دیتی. اور رآ من رآنی یا جنہ نے میرے نبی دے صحابی نو میرے ساتھی نو دیکھیا بھائیو میرے پیغمبر دے ساتھی صحابی دا دیدار کیتا ایمان دی حالت دے اندر اللہ نے جس طرح صحابہ تے جہنم دی اگ حرام کیتی انہاں دا ادب احترام کرنے والے مومنین تے بھی جہنم دی اگ حرام کر دیتی. اسینہ رافضیاں کہ نبی دے صحابہ نو گالا کڈیے معاذ اللہ استغفر اللہ اس تو پہلے موت آ جائے موت بھی کفر تے آئے اس بدبخت نو ساڈی بد دعا ہے جیڑا نبی دے صحابہ دی توہین کرے اشارتن کرے تد بھی کنایتن کرے تد بھی صراحتن کرے تد بھی بول کے کرے تد بھی لکھ کے کرے تد بھی مجلس دی اندر کرے تد بھی تنہائی دی اندر کرے تد بھی اسٹیج تے کرے تد بھی خاک تے فرش تے بیٹھ کے کرے تد بھی لعنت ہے اس بندے تے جو پیغمبر کائنات علیہ السلام دے صحابہ دی توہین کرتا ہے ذرا بھی توہین کرتا ہے. اور ساڈا ایمان الحمدللہ ناسی ناسبیاں کہ جڑے نبی دے اہل بیت دے گستاخ نے اسی کہنے لکھ لعنت انہاں دے اوپر جو پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دی کلمہ بھی اس نبی دے ہی پڑھدا ہے اور اسے دے گھرانے دی توہین کردا ہے اسے دے گھرانے تے تبرہ کردا ہے او دے اوپر بھی اللہ تعالیٰ دیاں بے شمار لعنتاں ہوں. اسی اے یقین اور اعتقاد رکھنے الحمدللہ اسی طریقہ اہل سنت تے چلنے ہیں طریقہ اہل سنت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ملنے والا صحابہ نے جنہوں اپنایا اس راستے دے راہی بنے انہاں دے کولو تابعین نے لیا تابعین اس راستے دے راہی بنے اس علم نو اٹھایا پھریرے نو لہرایا کائنات تک پہنچایا محدثین کرام تک آیا ائمہ دین نے لیا محدثین نے لیا اگے نسلن چلدا چلدا الحمدللہ سونا سچا پیارا اعلیٰ بہتر برتر سب تو زیادہ افضل طریقہ ساڈے پاس ہے. اللہ تعالیٰ دے نبیاں دے گھر والے ہون اسی انہاں دا بھی احترام کرنے ہیں پیغمبر دے ساتھی ہون انہاں دا بھی احترام کرنا واجب سمجھنے ہیں پیغمبر دیاں بیٹیاں ہون اسی انہاں دی عظمت تو بھی سلام کرنے ہیں نبی دے بیٹے ہون اسی انہاں نو بھی علیہ السلام کہنے ہیں پیغمبر دی ازواج مطہرات ہون اسی انہاں دی بھی عظمت تو سلام کرنے ہیں اور انہاں دی توہین کرنے والے نو بھی اسی انسان دا بچہ نہیں سمجھتے کسی حیوان دی نسل سمجھنے ہیں. بھائیو اسی اہل السنہ اہل الحدیث کہلانے ہیں بتوفیق اللہ اسی صحابہ دا ہر درجہ ادب اور احترام کرنے ہیں اہل بیت دا ہر درجہ ادب اور احترام کرنے ہیں اور کرونے ہیں سکھاؤنے ہیں. ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے صحیح البخاری دی اندر 3673 نمبر حدیث میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا تسبوا صحابی میرے صحابہ نو گالی نہ دینا تبرہ نہ کرنا خبردار انہوں نے برا بھلا نہ کہنا لا تسبوا صحابی فلو ان احدکم انفق مثل احد ذهبا اگر بعد والے آن والے بعد دے وچان والے اگر احد پہاڑ دے برابر جدا قطر جدا جناب دایا جڑا اتنی 14-15 کلومیٹر گھیرے ہوئے اتنا بڑا عرب دا پہاڑ اگر احد پہاڑ دے برابر سونا اللہ دی راہ دے اندر خرچ کر دین ما بلغ احدہم فرمایا ما بلغ مد احدہم ولا نصیفہ بعد والے احد پہاڑ دے برابر سونا اللہ دی راہ صدقہ کرن میرے صحابی ایک بک جمع دی دے دین یا ادھی بک جمع دی دے دین فرمایا میرے صحابی دی سخاوت دا پھر بھی مقابلہ نہیں. بھائیو یہ لوگ نے جنہ دے متعلق اللہ فرمان دینے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ کہ جو لوگ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی محفل و مجلس دے اندر اپنی آوازاں نو پست رکھ دے سن
اچھی سا نہیں سن لیندے، ادب کر دے سن، احترام کر دے سن، پیغمبر بول دے سن، سناٹا چھا جاندہ سی، نبی دی بات مکمل ہوندی سی، صحابہ چوکس ہو کے او دے واسطے اطاعت اور عمل دے واسطے مستعد ہو جاندے سن۔ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی، فرمایا اللہ نے انہاں دے اندر چاہتی پائی، انہاں نو چیک کیتا، اندروں دلانو اللہ تعالیٰ نے چیک کیتا، انہاں دا رب دی لیبارٹری دے اندر ٹیسٹ ہویا، کیا اے وچوں بھی متقی ہے نہیں یا نہیں؟ اولئک الذین امتحن اللہ، امتحان نو کہندے نے، امتحان عربی دا لفظ ہے، قرآن مجید نے بولیا ہے، فرمایا اولئک الذین امتحن اللہ علیہم للتقوی، اللہ نے انہاں نو چیک کیتا انہاں دے تقوی دا معیار کنا کو ہے۔ اللہ اکبر، رب کریم فرماندے نے واقعی انہاں نو تقوی دی اعلیٰ منزلت فائز پایا، لہم مغفرۃ و اجر عظیم، انہاں دے واسطے رب نے مغفرت کر دیتی انعام دے طور تے، انہاں نو متقی پایا، انہاں نو اجر عظیم دے ایوارڈ اللہ تعالیٰ نے دے دیتے، مغفرت دے ٹکٹ دیتے اور اجر عظیم دے اللہ تعالیٰ نے انہاں نو اعزازات عطا فرمائے۔ جیڑا حق نہیں مندہ حیدر نو، اوہ بھائیو جیڑا حق نہیں مندہ علی حیدر نو ایمان یقین تے او نہیں آیا، میرا اعلان جے جیڑا جناب علی نو سچا نہیں مندہ، جیڑا حق نہیں مندہ علی حیدر نو ایمان یقین تے او نہیں آیا، عثمان دی شان دا نظریہ ہے جو شیطان لعین تے او نہیں آیا، جیڑا شان عمر دا منکر ہے او کمینہ جے دین تے نہیں آیا، صدیق دی صداقت جے شک ہے کوئی تے پھر سمجھو سچ زمین تے نہیں آیا، پھر دنیا کائنات تے سچا ہے ہی کوئی نہیں، جنہوں اللہ ارشاد فرمائے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ جناب عبداللہ بن عمر بن عاص کہو رضی اللہ تعالی عنہ، صحیح البخاری دی اندر 3662 نمبر حدیث ہے، جناب سیدنا عمر بن عاص بیان کردے نے کہ جنگ دے اندر محبوب کائنات سفر دے اندر اسی فراغت پائی، ایک جگہ تے بیٹھے گلاں پیار محبت دیاں ہو رہیاں نے، اللہ دے نبی دے ہر کوئی جان ساری کر رہا ہے، صحابہ وفاداری دا اظہار کر رہے نے، میرے پیغمبر بھی سارے دی جناب دل جوئی کر رہے نے، ہر ایک دی بات دا بڑی محبت دے نال جواب دے رہے نے، جس طرح محسوس ہو رہا سی انج لگدا سی کہ ہر ایک نال نبی نو بے انتہا محبت ہے، اپنے صحابہ دے وچوں ہر ایک صحابی دے نال محبوب نو انج لگدا جویں انتہا دا پیار ہے۔ میں اگے بڑھ کے میں پوچھی لیا، میں عرض کیتا اللہ دے پیارے پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم ای الناس احب الیک، جناب نو ساری دنیا دے وچوں بہتا پیار کدے نال ہے؟ اللہ اکبر، اللہ دے پیغمبر سارے زمین دے اندر بسنے والے، تو اڈے اپنے برائے سب تو بہتا میں نو دسو تو انو پیار کدے نالے؟ اسی تے ہر کوئی صحابی سمجھدا ہے کہ میرے نال بہت زیادہ پیار ہے، میں نو بہت زیادہ پیارے پیغمبر محبت دین دینے، اللہ دے پیغمبر ای الناس احب الیک، تو انو سب تو پیارا کون ساری دنیا چوں؟ آپ نے فرمایا عائشہ تو، میں نو سب تو بہتا پیار پوچھنا ہے تے میں نو اپنی زوجہ سیدہ عائشہ دے نال سب تو بہتا پیار ہے۔ سبحان اللہ، آج لوگ سوشل میڈیا تے دیکھو گند وجیا پیا، گند، سٹیج تے کھڑے ہو کے نام لے لے کے
عائشہ سارے مجمع کو لعنت پوائی جاندی. ابو بکر جھوٹ نہیں بولتا، سچ کہہ رہے ہیں، سوشل میڈیا تے موجود، ذمہ داری دے نال دیکھ کے بات کر رہے ہیں. ابو بکر بکواس کیتی جاندی، سارا مجمع لعنت. میں سکت نہیں پاندا میں اگے بھی نام لواں. میں اللہ دے کولوں اے بھی نقل کرن دی معافی منگنا، نقل کفر نباشت کہ جو میری زبان تے میری امی عائشہ دا نام آیا ہے. کائنات دے سب تو زیادہ عظیم امت محمد دے سردار صلی اللہ علیہ وسلم ابو بکر دا نام آیا ہے. اور میں انہاں بے ایماناں دی رافضیاں دی بات نو نقل کیتا ہے، اللہ مینوں معاف فرمائے. دیگر بھی چند صحابہ دا نام لیا جاندہ ہے اور یہی لفظ دہرایا جاندہ ہے. حیا نہیں ہوندی، شرم نہیں ہوندی. کدھر گئی حکومت، کدھر گئی انتظامیہ، کدھر گئی ساڑی پولیس، کدھر گئے ساڑے جج؟ از خود ایکشن لین والے، نوٹس لین والے، کیا انہاں دا فرض نہیں بنتا؟ اگر محمد علی جناح قائد اعظم پاکستان دے بانی اللہ اتے رحمتہ کرے، او دی توہین کرے قانون حرکت دے اندر، جج دی اگر کوئی بات عدالت دے اندر کرے جناب او دے اوپر بھی توہین عدالت لگ سکتی ہے، وزیر اعظم دی توہین دے اتے بھی قانون حرکت دے اندر آ سکتا ہے. تو کیا صحابہ دے اوپر تبرہ کرنے والے بے غیرت اور بے حیا لوگ سر عام دم دنان دے رہن انہاں دے خلاف قانون حرکت دے اندر نہیں آ سکتا؟ احتجاج کرنے آسے اپنے حکمران نہ دے گے، اور احتجاج کرنا انشاءاللہ تسی بار بھی اے جمعے دے بعد سنتا گھر جا کے بعد دے اندر پاویں پڑھ لانگے. کسے بندے نے نہیں جانا انشاءاللہ اسی احتجاج کرنا ہے. یہ حق ہے، جمہوری حق ہے پاکستان دے اندر. یار تواڈے باپ دی توہین ہوئے برداشت نہ کرو، میری والدہ دی توہین ہوئے میں برداشت نہ کرا، تواڈی ذات دی توہین ہوئے تسی برداشت نہ کرو، پاکستان دی توہین کرے کوئی برداشت نہ کرو. یار اسلام دی توہین ہوئے، اہل اسلام دی توہین ہوئے، اہل ایمان دی توہین ہوئے، اہل قرآن دی توہین ہوئے، اہل بیت دی توہین ہوئے، اسی کس طرح برداشت کریے؟ ذرا حیا نہیں آیا؟ پنجاب اسمبلی دے اندر تحفظ بنیاد اسلام اگر بل پیش کیتا گیا، ظالمان نے بل رکوایا اور فخر کیتا دے اوپر، تے ایک ذاکر سوشل میڈیا تے چیک کرو نہ ملے تو میں حاضر. کہندا ہوئے تسی جرت کس طرح کیتی سانو کہو کہ انہاں نو رضی اللہ نے اس دے اندر سے قانون جس صحابی ابو بکر ہون، عمر ہون، عثمان ہون، علی ہون، حسن ہون، حسین ہون، عباس ہون، ابن عباس ہون، جو بھی سیدہ ہوئے گھر والی سیدہ فاطمہ الزہرا ہون یا سیدہ عائشہ صدیقہ ہون، جدا بھی نام لکھو لازم رضی اللہ تعالی عنہ او دے نام لکھنا ضروری ہے. قانون دا حصہ بنان دی کوشش کی تھی. پنجاب اسمبلی دے اندر بل پاس ہویا، گورنر نے دستخط کرنے سن، رکوا دیتا گیا، گورنر نے بل واپس بھیج دیتا، منظوری نہ دیتی. اور وہ بولدا ہے کہندا ہے تانوں جرت کس طرح ہوئی؟ بار بار لفظ بولدا ہے تانوں جرت کس طرح ہوئی کہ سانوں کہو انہاں نو رضی اللہ لکھ. استغفر اللہ، تینوں پاکستان دے اندر جرت کس طرح ہوئی کہ تو رضی اللہ تعالی عنہ کٹوا میں عرفی تو مین دیش سے غوغائے رقیبہ، آواز سگا کم نہ کنا در اس کے گدارا. میرے ابو بکر دی، میرے عمر دی، میرے عثمان دی، میرے حیدر کرار دی، میرے حسنین کریمین پیاریاں دی، اللہ کی قسم کوئی نہ بھی رضی اللہ لکھے، نہ بھی انہوں نے خراج تحسین پیش کرے، نہ بھی انہوں نے ادب کرے، اللہ دے فضل دے نال انہوں دی شان تھلے آن والی، انہوں دے مقام نو کوئی نیچا کر سکدا اور قرآن نو کو بدل سکدا؟ جس قرآن نے انہوں نے کیا
لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم اولئک كتب في قلوبهم الایمان، جنہ دے دلہ چلا نے ایمان لکھیا ہے اور جدی فوٹو کاپی اللہ نے قرآن دے اندر تو انہوں دکھا دیتی کہ انہوں دے دل تے ایمان لکھیا، اولئک کتب فی قلوبہم الایمان، انہوں دے دلان دے اندر اللہ نے ایمان نو جاگزی کر دیتا۔ جس طرح سنارا ایک انگوٹھی دے اندر نگینہ سجاندہ ہے، اس طرح اللہ تعالیٰ نے نبی دے صحابہ دے دل دے اندر ایمان سجا دیتا۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون۔ اللہ فرماندے نے میں نبی دے صحابہ دے دلان چ ایمان نو سجا دیتا اور کفر نو دور ہٹا دیتا۔ کر رہا الیکم الکفر، کفر نو پرا دھکیل دیتا، ہر پاسے جا سکنا ہے پر نبی دے صحابہ ول نہیں دعانا۔ کر رہا الیکم الکفر والفسوق والعصیان، سورہ حجرات قرآن مجید 26واں پارہ۔ اللہ فرماندے نے فسق و فجور بھی نبی دے صحابہ دے لاگے نہیں سی ہوندا، نافرمانیاں بھی نبی دے صحابہ دے قریب نہیں سن بٹک دیاں، یہ سارا کچھ میں اپنے پیغمبر دے صحابہ تو دور کر دیتا سی۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، آخر تے فرمایا أُولَئِكَ هُمُ الراشدون۔ یہ سارے ہدایت یافتہ سن۔ اور سورہ انفال دا آخری آیتہ نظرہ کو پڑھو، اللہ تعالیٰ ارشاد فرماندے نے او لوگ جڑے ایمان لے آئے نبی دے اوپر، فرمایا انصار و مہاجرین، پھر پیغمبر دی مدد کی تھی، والذین آووا ونصروا، جنہاں نے پیغمبر نو جگہ دیتی، گھر بار ویلے کر دیتے اور جناب پیغمبر نو اپنی ہتھے لیاں اور اکھاں دے اتے بٹھایا، آپ نو سردار من لیا، آپ دا کلمہ پڑھ لیا، پیغمبر نو ہر چیز اور پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں نو ہر چیز مہیا کیتی، ادھے گھر بن دیتے، کسے دی بیویاں دو سن تو کلا مسلمان ہو کے آن والا انہوں گیندہ صحیح البخاری دی روایت ہے، عبد الرحمن بن عوف دے نال ایسا ہویا، انہوں نے گیا میرے بھائی تینوں نبی پاک نے ساڑھے گھر دے اندر ٹھہران دا حکم دیتا ہے، دیکھ میریاں دو بیویاں نے، تو ایک نظر بیک لے جیڑی تینوں اچھی لگے ادھر میں نو اشارہ کریں، میں انہوں طلاق دے دیاں گا، عدت گزرن دے بعد تیرا نکاح دے نال میں آپ کروا دیاں گا تاکہ میرے بھائی تیرے بھی گھر دا بوا کھل جائے۔ انہیں وفادار والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا، مار لتاں جنیاں وجدیاں نہیں ریت دے ڈھیر نو، ڈیولی ٹنگا چک کے آکھے میں سامان سٹ لانگی تے او دیاں ٹنگا سامان تک پہنچ نہیں سکدیاں۔ اور بھائی کوئی گڑاں گڑاں کر کے کہے کہ میں کسے دی توہین چ کامیاب ہو جا، اور جنہوں رب دا قرآن کہندا اولئک هم المؤمنون حقا، یہ پکے مومن تے سامان تو جا کے مٹا دے، پھر اللہ دے قرآن چو نہیں تو مٹا سکتا، لوح محفوظ تے تو کیا پہنچنا ہے۔ اللہ سمجھن دی توفیق نصیب فرمائے، کہو آمین۔ امام مالک رحمت اللہ علیہ کہندے نے کان السلف الصالح یعلمون اولادہم حب ابی بکر و عمر، ساڑھے اسلاف کرام رحمہم اللہ تعالی اپنے بچیاں نو ابو بکر و عمر دا ادب تے پیار سکھاندے سن۔
یعلمون او دی تعلیم دیندے سن حب ابی بکر و عمر، پتر ساری امت دے وچوں اعلیٰ مقام ہے تو ابو بکر دا اور عمر دا ہے رضی اللہ تعالی عنہما، کما یعلمون السورۃ والسنہ۔ امام مالک فرماتے ہیں جی میں بچیاں نو قرآن دیاں سورتاں یاد تسی کراؤندے ہو اور نبی دیاں حدیثاں انہاں نو پڑھاؤندے ہو، اس طرح ساڈے اسلاف ابو بکر و عمر دا مقام بھی اپنی قوم نو دس دے سن اور اپنیاں نسلاں نو سمجھایا کر دے سن۔ اس واسطے میں کہاں تو حق بجانب ہاں، مینوں معذور سمجھیے گا کہ اہل بیت رسول نو جو مندہ بولے بلا شک میں اس نو بے ایمان آکھاں، اہل بیت رسول نو جو مندہ بولے بلا شک میں اس نو بے ایمان آکھاں، علی حیدر دا جڑا گستاخ ہوئے کھلے عام میں اس نو شیطان آکھاں، تے سٹیج تے چڑھ کے جڑا کتا ابو بکر و عمر نو پھونکے دس انہوں میں کیویں مسلمان آکھاں، اور جڑا میرے ابو بکر و عمر دی توہین کردہ ہے اور اللہ دی قسم عزت دے لائق، عزت دے لائق انہوں کون مسلمان آکے کیا گیا باغ فدق۔ آئیے کچھ جمعے پہلے میں نے کسی نے کیا بھی سی باغ فدق دا معاملہ، میں وعدہ کیتا سی میں کسی وقت بیان کرانگا مگر رہ گیا مصروفیات دے اندر، مضامین اپنے روتے چل دے سن دھیان نہ کر سکیا۔ باغ فدق ایک باغ سی جڑا پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم نو خمس دے اندر ملیا سی، آپ دا خاص حصہ پنجواں حصہ مال غنیمت دے وچوں 5% کہہ لو حصہ ہوندا سی جڑا خالص۔ قرآن کے اندر یسألونک عن الانفال قل الانفال للہ والرسول فاتقوا اللہ واصلحوا ذات بینکم۔ یہ پیغمبر کائنات دا حصہ ہوندا سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وہ باغ سی چھوٹا جہا باغ سی، کہندے نے او دے وچ 15 تو 20 درخت سن کھجوراں دے، وہ نبی پاک نے خاص اپنے واسطے رکھیا، او دی آمدن تے او دے پھل دے سیل کر کے نبی پاک اپنے ازواج مطہرات دے گھر دے خرچے چلایا کر دے سن۔ جس میں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے تو محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا او تشریف لے آئیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلیفہ سیدنا ابو بکر صدیق وقت دے خلیفہ دے پاس جو جانشین بنے سن، آکے انہوں نے مطالبہ کیتا سیدنا ابو بکر نو سیدہ زہرا نے رضی اللہ تعالی عنہما، اللہ سب تے دوما تے راضی ہوئے کہ جناب میرے باپ دا باغ فدق دے وچوں، ذرا توجہ دے نال سننا، باغ فدق چوں میرے باپ دا جو ترکہ ہے میرا حصہ مینوں دتا جائے۔ اے باغ فدق ہے جڑا بڑیاں بڑیاں اور بڑیاں بڑیاں نو بولن تے بھونکن تے بلکہ کبو وہ مجبور کردا ہے اور اینو بیس بنا کے تبرہ کیتا جاندہ، توہین کیتی جاندی ہے سیدنا ابو بکر صدیق دی۔ دیکھیے سیدنا ابو بکر صدیق کنے گناہگار نے دے اندر، اے میں جناب دے سامنے حقائق رکھنا، انہاں دا قصور تسی لبنا ہے، چاہے خوردبین لا کے لبو، چاہے جناب علم دی کو دوربین لگا کے لبو، میں جناب دے سامنے حقائق رکھنا۔ باغ فدق سیدہ زہرا آ کے کہندیاں نے میرے باپ دا ترکہ ہے، میں انہاں دی بیٹی ہاں، بیٹی ہون دے ناتے دے نال مینوں حصہ دتا جائے۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکمران بھی سن، آپ بادشاہ بھی سن، آپ نبی رسول صلی اللہ علیہ وسلم بھی سن، آپ دے ہاتھ دے اندر سی باغ فدق دا سارا کنٹرول او اوقاف دے کول آ گیا، کہہ لیجیے محکمہ حکومتی محکمہ اوقاف دے پاس آ گیا۔ سیدنا ابو بکر صدیق دے کولو جدو مطالبہ زہرا رضی اللہ عنہا نے کیتا تو انہوں نے فرمایا بیٹی دیکھو اللہ دے نبی دی حدیث ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی صحیح بخاری دے اندر، مسلم شریف دے اندر، بخاری و مسلم دے اندر
تے بخاری دی 2776 نمبر حدیث ہے، پڑھ کے سنائی، جناب دے ابو میرے آقا پیر و مرشد، میرے رہبر اور رہنما جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر فرمایا سی، نحن معاشر الانبیاء، اسی جو نبی لوگ ہاں، نبیاں دا جڑا خاندان ہے، نبیاں دا گروہ ہے جڑا، اللہ سب تے رحمت فرمائے، نحن معاشر الانبیاء لا نورثو لا نارثو ولا نورثو، اسی نہ وارث بننے ہاں، ساڑھے ماں باپ مر جان نہ اسی اتھو جائیداد لینے ہاں، نہ اسی دنیا تو جائیے تے ساڑھی جائیداد دی ساڑھی اولاد وارث ہوندی ہے، لا نارثو ولا نورثو ما ترکنا فہو صدقۃ، اے میرا ہی نہیں ہر نبی دا ہی ایسا سی کہ نبی درم و دینار ورثے دے اندر نہیں چھوڑ کے جاندے، نبی جو چھوڑ کے جان بھی وہ سارا ہی صدقہ ہوندا ہے، انہاں دے خاندان چ تقسیم نہیں ہوندا، حتیٰ کہ خاندان نو نہیں ملدا صدقہ لا تحل لمحمد ولا لآل محمد، جہاں نام صدقہ ہو جائے وہ نہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے جائز ہے، نہ قیامت تک آنے والے سید خاندان دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھرانے واسطے جائز ہے۔ سمجھ آئی؟ اے حدیث سنائی، سیدہ زہرا رضی اللہ عنہا واپس چلیاں گئیاں، شیعہ حضرات کہندے نے کہ انہاں دے دل دے اندر غصہ سی، وہ سیدنا ابو بکر صدیق نال ترک تعلق کلام کر دیتا، پھر زندگی بھر انہاں نے نال بولیاں ہی نہیں، یہ انہاں دا دعویٰ ہے۔ 6 مہینے زندہ رہیاں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بعد، پھر اللہ نو پیاریاں ہو گئی۔ میرے بھائیو، یہ حدیث پاک دی روشنی دے اندر انہوں نے سنائی، اسی کی کہنے ہیں سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ جدو حدیث رسول سنی، ابو محترم دا کلام فرمان سنیا، اپنے باپ دا ارشاد گرامی سنیا، تے بڑی عزت دے نال اپنے مطالبے تو دستبردار ہو کے واپس چلیاں گئیاں، اپنے مطالبے تو دستبردار ہو کے واپس چلیاں گئیاں۔ اہل سنت دا یہ ہے عقیدہ ذہن، اہل تشیع کہندے ناراض ہو کے گئیاں، پھر کلام نہیں کیتی ابو بکر صدیق دے نال زندگی بھر، 6 مہینے زندہ رہیاں سن رضی اللہ تعالی عنہما۔ ہن میں تھوڑا جا جناب نو جج بنانا، آپ دی عدالت دی اندر فیصلہ رکھنا، بھائی میں مر جاواں تسی مر جاؤ، کوئی بھی فوت ہوئے، ساڈے اکابر ساڈے بڑے بھی فوت ہوئے، کوئی بندہ فوت ہوندا ہے، اپنی سطح تے سوچنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذرا نہیں، میں ایک تمثیلاً بھائی وہ دی اولاد وارث ہوندی ہے کہ نہیں باپ دی جائیداد چ ہوندی ہے، بیٹیاں نو ملدا ہے، بیٹیاں نو بھی ملدا ہے، ہاں بولی جاؤ ملدا ہے، صرف بیٹیاں نو ملدا ہے کہ بیویاں نو بھی حصہ ملدا ہے؟ دسو، بیویاں دا بھی حصہ ہے نا؟ اللہ کہندے نے وَلَهُنَّ الرُّبُعُ مِمَّا تَرَكْتُمْ إِن لَّمْ يَكُن لَّكُمْ وَلَدٌ فَإِن كَانَ لَكُمْ وَلَدٌ فَلَهُنَّ الثُّمُنُ، اگر اولاد نہیں ہے مرنے والے دی تو بیوی نو 4تھا حصہ ملے گا، اگر مرنے والے دی اولاد ہے تو اولاد نو حصہ ملے گا، او دے نال بیوی نو 8واں حصہ ملے گا، بیوی نو حصہ گویا ملدا ہے نا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ نے انہاں دے اختیار دے اندر باغ فتح، میرا سوال ہے کہ سیدنا ابو بکر صدیق دی اپنی بیٹی سیدہ عائشہ صدیقہ رسول اللہ دی بیوی ہے کہ نہیں؟ ہے نا؟ سیدنا عمر دی بیٹی سیدہ حفصہ رسول اللہ دی بیوی ہے کہ نہیں؟ انہاں نو کیوں دیتا سی بیویاں نو اپنیاں تھیاں نو دے دیتا تے نبی دی تھی نو محروم کیتا؟ کیا بات اس طرح دی ہے؟ دسو، میں استفہام انکاری کر بیٹھا، انہوں استفہام انکاری کہندے نے کہ میرا سوال انکارن ہے۔ اور بھائی سیدنا ابو بکر صدیق نے آپ دی بیوی اپنی بیٹی سیدہ عائشہ بنت ابی بکر صدیق، اس عائشہ صدیقہ نو بھی کوڑی نہیں دیتی، سیدہ حفصہ نو بھی نہیں ملیا،
بھائی جے تے انہوں نے اپنیاں بیٹیاں نو دیتا ہے بیویاں ہون دے ناتے دے نال حصہ تے رسول اللہ دی پیاری بیٹی نو نہیں دیتا تے پھر تے واقعی بڑی وڈی زیادتی ہوئی ہے. اسی بھی نال اس احتجاج دے اندر تے جے انہوں نے بھی نہیں دیتا کسے نو نہیں ملیا وہ سارے دا سارا حصہ اتھے ہی رہا وکیا بھی نہیں. ابو بکر نے کیا بیٹی میں توڑے سارے اخراجات اس طرح ہی پورے کرانگا ازواج مطہرات دے گھر دے اخراجات پورے کرانگا. اس باغ دے وچوں تھڑ گیا تو ابو بکر اپنی جیب دے وچوں ادا کرے گا توڑے اخراجات سارے چلن گے مگر اینو ورثے دے اندر میں نہیں دے سکدا اے دیاں ونڈیاں جنوں کہہ لو نہیں پا سکدا اے تقسیم نہیں ہو سکدا اینا حصہ 2 مرلے بیوی 2 مرلے اے بیوی 2 مرلے اے بیوی اینا اے بیٹی اس طرح نہیں ہو سکدا. نبی پاک نے کیا لا نورث ما ترکنا فہو صدقہ. کیوں جج صاحبان ابو بکر رضی اللہ تعالیٰ نے قصوروار ہے نے کوئی دیانتداری دے نال اللہ دے گھر بیٹھے ہیں یہ نہیں ساری محبت انہاں دے نال ہے تے اسی ڈنڈی ماریے یار جدو انہاں نے بھی نہیں دیتا انہاں نے بھی اپنی بیٹی نہیں دیتا رسول اللہ دی بیٹی اللہ دے نبی دا جو ایک معیار سی اتھے ہی رکھے صلی اللہ علیہ وسلم. آئیے تھوڑا آگے چلنے ہیں وہ معاملہ اتھے ہی رہا. سیدنا ابو بکر صدیق دنیا تو رخصت ہو گیا. سیدنا عمر فاروق جانشی بن گئے امیر المومنین کہلائے. سیدنا عباس اور سیدنا علی رضی اللہ تعالی عنہما ایک نبی محترم دے چچا جان نے ایک نبی محترم دے کزن نے اور داماد پیارے نے اے پھر آئے آگے کہندے نے اے روے گا اتھے ہی. سیدہ فاطمہ اللہ نو پیاریاں ہو چکی ہیں رضی اللہ عنہ سلام اللہ علیہ اللہ اتنے رحمتہ کرے. او دے بعد سیدنا علی آئے سیدنا عباس آئے. یہ تمام اہل السنہ دی صحاح ستہ دی حدیث پڑھ رہے ہیں صحیح البخاری دے اندر موجود ہے. آئے آگے کہنے لگے روے گا اتھے ہی یعنی انہوں بیچیا بھی نہیں جائے گا انہوں ہبا بھی نہیں کیتا جائے گا یہ تقسیم بھی نہیں ہوئے گی ونڈیاں نہیں پہن گیا مگر یہ نگرانی سانو دے دیو اسی یہ نگرانی کریے ساڑی نگرانی دے اندر ایتھو اخراجات جڑے نے ضروری گھران دے وہ پورے ہوں. سیدنا عمر فاروق رضی اللہ عنہ نے آکھا اے لو جس طرح نبی پاک نے کیتا جس طرح ابو بکر نے کیتا رضی اللہ تعالی عنہ مجمعین ان جی تسی کرنا ہے نگرانی ہے تسی لے لو. کچھ دیر دے بعد صحیح البخاری ہے کچھ دیر دے بعد انہاں دی آپس دے اندر نہ چاچے بھتیجے دی لڑائی چپکلش ہو گئی ہو جاندی ہے یہ کوئی برائی نہیں سی نہ بنی سکے پراما دے اندر ہو جاندی ہے. سیدنا عمر دے پاس آئے رضی اللہ تعالی عنہ خلیفہ امیر المومنین دے پاس اتھے سیدنا عثمان بھی بیٹھے دیگر بھی چند صحابہ بیٹھے نے امیر المومنین دے پاس. ان ابھی اجازت طلب کی تھی دربان نے کیا فلانا آیا انہوں نے کیا بسم اللہ ہوں دے آ کے بیٹھے میں مختصر کرنا آ کے بیٹھے آ کے کہنے لگے امیر المومنین اے دنال میری نہیں بندی. چچا دی طرف بھتیجے نے اشارہ کیتا بھتیجے دی طرف چچا نے انگل اٹھائی ہاں جناب امیر المومنین سچ ہے میں دنال نہیں چل سکتا ساٹو تقسیم کر دیو ادھا ادھا کر دیو ادھا باغ فدق مینو دے دیو میں انہوں خرچ کرا اپنی ثواب دید دے نال نیکی دے راج ادھا علی نو دے دیو رضی اللہ عنہما. امیر المومنین فرمانے لگے مخاطب کر کے حاضرین صحابہ نو جڑے بیٹھے سن دیکھو بھائی اے میرے پاس آئے سن انہوں نے کیا سی کہ باغ فدق ایتھے ہی رہے گا جتھے ہے جس طرح ہے نہ ڈوائٹ کیتا جائے گا نہ ہبا کیتا جائے گا نہ بیچیا جائے گا یہ دے سارے جس طرح یہ دے مصارف نے ان مصارف تے چلایا جائے گا مگر سانو نگران بنا دیو ساڈا حق بھی ہے اہل بیت ہاں. میں کیا بسم اللہ اے لو تسی ذمہ دار بنو دے اور اللہ دے پیغمبر دے طریقے دے مطابق انہوں چلاؤ. ہن اے آگے نے میرے پاس کچھ مہینیاں دے بعد سالاں دے بعد تے آگے میں نو کہہ رہا ہے جی میری یہ دی بندی نہیں میں جو کہنا ہے مندہ نہیں جو اے کہندا میں وہ منن واسطے لہذا ساڈے درمیان ادھا ادھا وچ وٹ پا دیو کند کر دیو
اسی ادھے ادھے دے وارث بنیے تے میں تے سونے ہوئے نو وارث نہیں بنان لگا کسے دا. اگر تواڈے کولوں یہ نظام چلدا ہے تے چلاؤ، نہیں چلدا مینوں واپس دے دیو. میں اس نہج تے اینو رکھاں گا جس نہج تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رکھیا. اگے چلیے. سیدنا عمر فاروق دا دور ختم ہو گیا. وہ باغ اس حالت دے اندر ہی رہا جس حالت دے اندر سیدنا ابو بکر اور سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور چ سی. سیدنا عثمان آ گیا، وہ باغ اتھے ہی رہا. کسے نہیں کھادا، کسے نہیں بیچیا، کسے ونڈیاں نہیں پائیاں، کسے نو ثواب دی کوٹا نہیں دیتا ایم این اے ایم پی ایز نو کہ جناب ہے تسی لے لو تسی لے لو. اتھے ہی رہا. سیدنا عثمان دا دور خلافت 12 سال تو زیادہ اپنی حالت. سیدنا علی مرتضیٰ آ گیا. جس ویلے سیدنا عثمان دی شہادت ہوئی رضی اللہ عنہ مجمعین، سیدنا علی مرتضیٰ رضی اللہ عنہ آ گیا، خلیفہ بن گیا. 5 سال تو زیادہ سیدنا علی خلیفہ رہے. وہ باغ بولو اتھے ہی رہا، اس حالت تے ہی رہا. وہ دی حالت نہیں بدلی، وہ دی ملکیت نہیں بدلی، کوئی ڈوائڈ نہیں ہویا، کوئی وہ دی تقسیم نہیں ہوئی. یہ ہے باغ فتق. بھائی اگر زہرا دا حصہ سی رضی اللہ تعالی عنہ دا تو زہرا دے پیارے بیٹے جنت دے شہزادے حسنین کریمین زندہ سن اور اے زہرا دے سرتائی سن. اور بیوی دے حصے چو خامن نو بیوی فوت ہو جائے خامن نو ملدا کہ نہیں؟ ان انصاف تھوڑی عدالت دے اندر خامن دا حصہ شرن ہے کہ نہیں؟ قرآن کہندا وَلَكُمْ نِصْفُ مَا تَرَكَ أَزْوَاجُكُمْ إِن لَّمْ يَكُن لَّهُنَّ وَلَدٌ فَإِن كَانَ لَهُنَّ وَلَدٌ فَلَكُمُ الرُّبُعُ. اگر تواڈی اولاد نہیں، تواڈی بیوی فوت ہو جائے تسی ادھا مال لو گے بیوی دے جائیداد چو. اگر بیوی صاحب اولاد سی فوت ہوئی ہے تو تانوں ادھا نہیں چوتھا حصہ ملے گا، 1/4 حصہ ملے گا. یہ قرآن دا حکم ہے. بھائی سیدنا دا اپنا بھی حصہ سی وہ دے وچ. ہاں بھائی جے زہرا نو ملتا تے زہرا کو لو ادھر ہوندا. انہاں دے سرتاج جناب علی دے پاس. سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اپنے جاگن دا ثبوت دے دیو مینوں. سمجھ آ رہی ہے؟ میں تنوں آخری بات سمجھا کے بات کو ختم کرنا چاہنا 1 منٹ دے اندر انشاءاللہ. سیدنا علی دا حصہ سی. یار جدو آپ مالک بن گیا، حکمران بن گیا، ہولی سولی با اختیار ہو گیا تو سیدنا علی رضی اللہ عنہ نے کیوں نہ نو بیچیا جڑا جبرن قہرن اج تک میرے کولو محروم رکھیا، میرے کولو ساڈے خاندانی حصے نو دور رکھیا. ہن با اختیار آپ نے ہن تے بیچ لینا چاہیے سی، ہن تے کند کرا لینی چاہیے سی، ہن تے حسنین کریمین نو زہرا دے بیٹیاں نو دینا چاہیے سی نا. باپ سی یہ بیٹے سن، یہ دا بھی حصہ اپنا علی مرتضیٰ رضی اللہ عنہ بیٹیاں دا بھی حصہ ہے، انہوں نے کیوں نہ دیتا؟ اس زینب سیدہ پیاری دا حصہ جو فاطمہ دی لختے جگر ہے بیٹی، جے نبی دی بیٹی دا حصہ ہے سی تے نہیں دیتا، ظلمن قہرن جبرن ماریا بقول باز دے. تو بھائی سیدنا علی نے زینب نو کیوں نہ دیتا جو اپنی بیٹی ہے فاطمہ دی لگتے جگر حسنین دی بہن، انہوں کیوں نہ دیتا؟ جے ابو بکر سے یار میں ہاتھ جوڑ کے کہنا اللہ وال میرے ہاتھ جڑے نے، مخاطب میرے کائنات ظالم نے، ہاتھ جوڑ کے کہنا ذرا غور کرو. جے فاطمہ تو زہرا دا حصہ مارن والا کافر ہے، معاذ اللہ نقل کفر نہ باشد. جس طرح آصف علوی خبیث نے اسلام آباد کے اندر 4 دن پہلے کیا کہ ابو بکر اگلے ڈیش جے کہ ابو بکر وہ ہے جن نے زہرا دا حصہ ماریا نہیں دیتا، تو جن نے زینب دا حصہ ماریا انہوں کی پھونکیں گا، وہ علی ہے رضی اللہ تعالی عنہ. چلے میں کہے کہ منٹ دے اندر میں اللہ توفیق دے وے 1 منٹ دے اندر میں رہ کے بات تو پوری کرا. سیدنا علی مرتضیٰ رضی اللہ عنہ اوتھے ہی رہ پھر شہید ہو گئے. آپ دے بعد خلیفہ کون بنیا؟ گج کے جناب حسن بن علی جناب حسین دے بھائی بڑے او خلیفہ بنے. انہوں دا تے اپنا حصہ سی، انہوں نے پھر تقسیم کیوں نہ کیتا؟ اگر ابو بکر سیدہ فاطمہ تو زہرا نو حصہ نہ دے کے معاذ اللہ وہ ہے تے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نے بھی اتھے ہی رکھیا. انہوں نے کی کہیں گا؟ تیری زبان سڑ جا رب جہنم دا کولا رکھے.
تو کیسیاں شخصیتاں دے بارے کیا بکواس کرنا ہے؟ جناب حسن رضی اللہ تعالی عنہ گئے، امیر معاویہ بنے خلیفہ، او اموی خلیفہ ہاں جنہاں نو تبرہ گالاں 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 جنیاں لانتا پاؤ انہیں بہتے ثواب۔ شیعہ ذاکر کہندہ ہے میں کہنا اللہ دے کولو ڈرو، امیر معاویہ صحابی رسول نے، کاتب وحی نے، پیغمبر کائنات دے محترم صحابہ دے وچوں نے، انہوں نے بھی اتھے ہی رکھیا جی انہیں حق مارن والے ہوندے تے فدق تے کم از کم اپنے نام وہ دی الاٹمنٹ کروا لیندے، اپنی سین اپنی سگنیچر دے نال سارے معاملے ہونے سن، وہ اتھے ہی۔ اور آخری جملہ میں یہ کہنا، آج بھی باغ فدق اپنی جگہ دے اتے آ اور او دی آمدن بیت المال دی اندر جاندی ہے، نہ کوئی عرب حکمران کھاندہ ہے نہ کوئی اور لیندہ ہے، او دی آمدن آج بھی باغ فدق موجود ہے اور بیت المال دے اندر جا رہی ہے۔ اللہ تعالیٰ اپنی رحمت فرمائے۔ یہ حقائق سن جنہیں میں آپ دے سامنے رکھے، اللہ پاک دے کلو دعا ہے اللہ